اللہ تانوں مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے. جانا جے کہ نہیں جانا؟ انشاءاللہ مکے بھی جانا تے مدینے بھی جانا. کڈا سونا اللہ پاک دا دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا اے. ساڈا او دے بینا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا اے. دوروں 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 چل کے تے لوگ بڑے آئے نے. اللہ دیاں رحمتاں نے کیتے ہوئے سائے نے. اللہ سانوں بھی بلا لے دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا اے. اللہ اللہ میں قربان جاواں. تو بندہ مکے جاندا ہے تے جناب عمرہ کرن واسطے لاہور گیا. اتوں دو چادراں احرام دیاں بن لیاں. جہاں تے بیٹھا جدے چلا گیا. جدے چوں مکے چلا گیا. مکے ہوٹل اندر اپنا سامان رکھیا تے چلا گیا اللہ پاک دے کر خانہ کعبہ بیت اللہ دی اندر. حضرات دی وقاروں لگا بندہ عمرہ شروع کرنا. عمرہ کتوں شروع ہوئے گا؟ عمرہ طواف تو شروع ہوئے گا. تے طواف کتوں شروع ہوئے گا؟ طواف حجر اسود تو شروع ہوئے گا. کنے چکر لانے پین گے؟ 7 چکر. لو چکر شروع کرنے. پہلا چکر حجر اسود تو شروع کیتا. حجر اسود دیا پہلا چکر. پھر حجر شروع کیتا واپس آیا دوجا چکر. پھر حجر اسود تو شروع کیتا واپس ہوتا ہے تیجا چوتھا پنجواں چھواں ستواں چکر. 7 چکر مکمل لگان تو بعد مقام ابراہیم دی بیک سائڈ تے 2 رکعت نماز پڑھو. نماز پڑھ کے پیچھے زمزم دیاں ٹوٹیاں لگیاں. انہاں زمزم دیاں ٹوٹیاں تے جاؤ جناب پانی پی لو زمزم دا. ہن صفا مروہ دی صحیح کرن جانا ہے. صفا مروہ دی صحیح کنے چکر کرنے نے جی؟ 7 چکر کرنے نے. حضرات دی وقار جے کسے بندے نو پتا ہوے تے نال نال بولے. صفا مروہ دی صحیح کرنی ہے. کنے چکر لانے نے؟ پلا 7 چکر لگانے. چکر شروع کدو کرنا ہے؟ پلا چکر صفا تو شروع کرنا ہے. تے مکانا کتے؟ پلا مکانا کتے؟ مروہ تے مکنا نہیں چاہیدہ. چکر تے صفا تے مکنا چاہیدہ. کیوں؟ کیونکہ ہونے آپا پیچھے کی قانون کیتا ہے جتوں شروع کریے واپس ہوتی آئے چکر. حجر اسود تو شروع کیتا واپس حجر تے آئے تے چکر بنے ہے. ایتھے پورے چکر نو چکر بنے ہے. اوتھے کی کیتا ہے؟ صفا تو مروہ ایک چکر. مروہ تو صفا دوجا چکر. یعنی ایتھے پورے چکر نو چکر. اوتھے ادھے چکر نو چکر آکھیا ہے. حضرات دی بکار گل کیے قانون تے ہی کہیں دستور تے کہندا جتھوں شروع ہو وہ واپس ہوتے ہوتے چکر بندا ہے. لیکن جدوں حجر اسود تو گزر کے تے جناب چلے گئے صفا مروہ دی سائی کرن اوتھے ادھے چکر نو چکر منیا. ایتھے پورے چکر نو چکر منیا. وجہ کی ہے؟ وجہ کملی والا ہے. مینوں نہیں پتا قانوناں دا, مینوں نہیں پتا دستوراں دا, مینوں نہیں پتا اصولاں دا, مینوں نہیں پتا ججاں دا, مینوں نہیں پتا وکیلاں دا, مینوں نہیں پتا اماماں دا, مینوں نہیں پتا پیراں دا, مینوں نہیں پتا فقیراں دا. مینوں کسے دا پتا نہیں. مینوں کملی والے دا پتا ہے جڑا قانون کملی والا بنا دے وے. رب کعبہ دی قسم ہے او عقل چاہے تاوی حق کے گج کے بول جی عقل وچ نہ آوے تاوی. اینو ایمان کہندے نے. اینو کی کہندے نے؟ بولو. ایمان کہندے نے. یہ ایمان اللہ کے فضل سے ہم سینے میں لیے ہوئے. لوگ سمجھتے ہیں کہ یہ فلاں فلاں کی عزت نہیں کرتے. ایسی بات نہیں ہے. عزت کے ساتھ ہی تو سب کچھ ہے. ہم اللہ کے ولیوں کی, ہم یہ نیک بندوں کی, ان کے پاؤں میں پہننے والے جوتے کو اپنے سر کا تاج سمجھتے ہیں. لیکن بات کھری کھری اور سیدھی سیدھی ہے. جتھے کملی والا ہووے اتھے اسی دوجا کسے نو نہیں مان دے. پوجنا رب نو ہے, پوچھنا محمد الرسول اللہ نو ہے. رب تو علاوہ کسے نو پوجنا کوئی نہیں. کملی والے تو علاوہ کسے نو پوچھنا نہیں ہے. اینو ایمان کہندے نے. اینو کی کہندے نے؟ ایمان.